حافظ سلمان صاحب میرے استاد محترم دی فرمائش تے انہاں جی دوبارہ حمد نظم پیش کرن گے قاری سلمان ربانی صاحب، پھر ربانی اور ربانی دی ٹکر ہوگی جی. آجو جی ربانی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. استاد محترم انتہائی عزت احترام قدر دلائق حافظ القرآن والحدیث حضرت مولانا قاری محمد اکبر اسد صاحب حفظہ اللہ تعالیٰ دے حکم تے دوبارہ کھڑا ہویا. انشاءاللہ استاد محترم دا میں حکم پورا کرانگا. بڑی محبت دے نال سماعت فرمائیے. میں کیوں نہ کہاں محبت کیجئے عظمت حسن و حسین. توجہ کیجئے میں پیش کرا اپنے انداز اندر. حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے. نا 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 کی نا ہے پنڈ دا مرداد دے رہن والی. دوبارہ پڑھاں گا، مزہ کوئی نہیں آیا، دوبارہ پڑھاں گا. جنوں حسن و حسین المحبت جڑا حسن و حسین دا پروانے جڑا نبی پاک دا دیوانے. دوبارہ پڑھاں گا، کوئی زبان چپ نہ رہے. اللہ نو راضی کرن واسطے محبت دے نال اچھی بول کے آکھو گے سبحان اللہ. حسن و حسین دے نانے دی حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے. آقا دے پاک گھرانے دی نہیں ملدی مثالے. آقا دے پاک گھرانے دی نہیں ملدی مثالے. اللہ نے انہوں دتیاں شانہ، اللہ نے انہوں دتیاں شانہ. سارا جگ سونے دا دیوانہ، سارا جگ سونے دا دیوانہ. فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملدی مثال. آقا دے پاک گھرانے دی نہیں ملدی مثال. توجہ توجہ کیجئے میں کیوں نہ کہاں. اور رب نے حسن دا شان ودھایا، رب نے حسن دا شان ودھایا. حسین نے اعلیٰ رتبہ پایا، حسین نے اعلیٰ رتبہ پایا. کربل چ سر کٹوانے دی، کربل چ سر کٹوانے دی نہیں ملدی مثال. حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال. پیارے بھائی تھوڑی سی آواز کھولو ذرا. حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال. آؤ میں دساں کون نے حسن و حسین. آؤ میں عرض کرا توجہ کیجئے ذرا. حسن و حسین جد او مسجد آئے، حسن و حسین جد او مسجد آئے. آقا پکڑ کے سینے لگائے، آقا پکڑ کے سینے لگائے. ممبر تے پاس بٹھانے دی، ممبر تے پاس بٹھانے دی نہیں ملدی مثال. آقا دے پاک گھرانے دی نہیں ملدی مثال. اپنے استاد محترم حافظ القرآن والحدیث قاری محمد اکبر اسد صاحب دی موجودگی اندر اعلان کرنا چاہنا کون نے حسن و حسین. توجہ کیجئے. حسن و حسین نو او لگی پیاسے تڑپ جانا. حسن و حسین نو او لگی پیاسے. آئے دونوں آقا دے پاسے، آئے دونوں آقا دے پاسے. استاد جی دوانو زبان چسوانے دی، دونانو زبان چسوانے دی نہیں ملدی مثال. حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال. اس نظم
دا آخری جملہ عرشاں والیا جیڑا تیرے پیغمبر دے اہل بیت دا تذکرہ سن کے اچھی بول کے انج دوویں ہتھ کھڑے کر کے اچھی آکے سبحان اللہ اللہ ان ویسے مہینے مکہ بھی وخا دے مدینہ بھی وخا دے توجہ کیجئے عظمت حسن و حسین تے مسلک اہل حدیث دی ترجمانی کرا محبت کیجئے کون نے حسن و حسین حسن بھی سونا سونا حسین حسن بھی سونا تڑپ جانا حسن بھی سونا سونا حسین نماز چھڑے آنا رفل یدین کچھ بولو اور گج کے بولو حسن بھی سونا سونا حسین نماز چھڑے آنا رفل یدین نماز چھڑے آنا رفل یدین رکوع تو پہلا ہاتھ اٹھانے دی رکوع تو بعد انج ہاتھ اٹھانے دی نہیں مل دی مثال حضرات اولاد دا تذکرہ ہوئے باپ دا تذکرہ نہ ہوئے گل مکمل نہیں ہوندی او کتا سونا لگدا جے نام علی دا نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ شان حسن و حسین ہاتھ اٹھا کے شان حسن و حسین شان اہل بیت شاعر اسلام سلمان ربانی صاحب حضرات دوبارہ پڑھا گا جی جی بالکل پڑھا گا دوبارہ پڑھا گا سونے علی دی شان جدے سینے اندر پاک علی دی محبت ہے جدے سینے اندر پاک علی دا پیار ہے وہ چپڑی بے گا میرا یار سوند والا بھی سارا مجمع ذرا سینے دا زور لا کے سونے علی دی شان سن کے ذرا گج کے کہنے سبحان اللہ توجہ کیجئے او کٹا سونا لگدا جے نام علی دا اجے بھی نہیں جے بولے دوبارہ پڑھا گا عرشاں والیاں تو ویکھنا پہ آئے پروانے ہو جنہوں رب ویندے انج ہاتھ لڑا کے اپنی محبت اظہار کرنا اچھی کہنے سبحان اللہ او کٹا چنگا لگدا او کٹا پیارا لگدا او کٹا چنگا لگدا جے نام علی دا او کاری اکبر اسد کولوں سنے آکے شان علی دا کٹا سونا لگدا او کٹا چنگا لگدا او کٹا پیارا لگدا جے نام علی دا کٹا پیارا لگدا جے نام علی دا ہر مومن پکا ہے غلام علی دا مسجد نبوی دا ویکھ لے منظر صف دے وچ کیویں کھڑا سونا ہے در صف دے وچ کیویں کھڑا سونا ہے در صدیق دس دے امام علی دا صدیق دس دے امام علی دا فاروق دس دے امام علی دا عثمان دس دے امام علی دا او کٹا چنگا لگدا جے نام علی دا کٹا اچھا بھی کنو کنو سونے علی دا نام سونا لگدا ایک بار آکھو نا سبحان اللہ اچھا ہن میں اشارہ کراں گا جنوں جنوں سونے علی دا نام سونا لگدا ہے میں کہاں گا کڈا سونا لگدا ہے تسی آکھو گے نام علی دا او کڈا سونا لگدا جے نام جدے سینے تے سونے علی دا پیار ہے او بولے ذرا کڈا پیارا لگدا جے نام گج کے ہاتھ لہرا کے ذرا کڈا پیارا لگدا جے نام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا ہر مومن پکا ہے غلام علی دا آخری جملہ خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا
حسن و حسین دا بابا کہلایا حسن و حسین دا بابا کہلایا چرسی کی جانے مقام علی دا پنگی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا جڑا مومن ہے او کہے گا سبحان اللہ شرابی کی جانے مقام علی دا او بس مومن ہی جان دے مقام علی دا کڈا سونا لگدا او کڈا پیارا لگدا جے نام علی دا او ساڈے کولوں سنیا کہ شان علی دا